وارزقنا شفاعته يوم القيامة. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة
وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما قال الله تبارك وتعالى في القرآن المجيد إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا وقال تعالى في مقام آخر هو الذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون جیڑا چواں یاراں دا یار نہیں او دا ہونا بیڑا پار نہیں ایک دوجے دے ہن ولی ابو بکر و عمر عثمان و علی او علی دا کچھ نہیں لگدا ہے جنوں نال صدیق دے پیار نہیں ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بریائی بڑائی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے عزیز سامعین محترم درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سرور کونین امام المتقین امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اور کروڑا رحمتاں دا نزول صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی ذات گرامی تھے کہ جنہ دے ذریعے اللہ احکم الحاکمین نے اپنی اس مقدس متاخر شریعت نو ساڈے تک منتقل کیتا ہے 24 ربیع الثانی اور اس دو دن قبل اگر دیکھا جائے 22 ربیع الثانی 2 دن پہلے یہ دن گزرے ہے اور بہت کم لوگ میری نوجوان نسل خاص طور تے میں انہاں دے کولوں بڑا مایوس کہ
انہوں نے اپنے مشاہیر اسلام، اپنے ہیروز، انہوں کدی بھی یاد نہیں رکھیا، اور اللہ کرے ساری حکومت بھی اسی طرح دی ہے کہ انہوں اسلام دے نال کوئی غرض و غایت نہیں، اسلام دے نال کوئی تعلق نہیں، اور نہ ہی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے نال اس قسم دی عقیدت تے محبت ہے۔ اگر حکومتی طور تے یہو جہا رویہ ہوئے گا تو پھر نوجوان نسل دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ اکرام، اے پاکیزہ ہستیاں، انہاں دا تذکرہ نوجوان نسل دے اندر کس طریقے دے نال منتقل ہوئے گا؟ تقریباً 90% نوجوان ایسے میرے معاشرے دے اندر موجود نے جنہاں نوں اس بات دا علم ہی نہیں، خبر ہی نہیں 22 ربیع الثانی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سسر خلیفۃ المسلمین، خلیفہ بلا فصل سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دی یوم وفات دا دن ہے، لیکن نہ حکومتی سطح تے اس بات نو اجاگر کیتا گیا، نہ اسی اپنیاں نجی مجلساں دے اندر انہاں دا تذکرہ کیتا، اور بہت سارے مطالبات بہت سارے سالاں تو چلتے آ رہے ہیں کہ جناب 22 ربیع الثانی دے دن نو کم از کم عام تعطیل دا اعلان کیتا جائے، اس پاکیزہ ہستی دے احترام اندر، اے دے ادب اندر، جتھے تسی اقبال ڈے منا سکتے ہو، جناح ڈے منا سکتے ہو، اور میری نوجوان نسل دے اندر یہ سارے دے سارے دن انہوں ازبر نے، یاد نے، انگلیاں تے گن گن کے انہوں پتہ ہے کہ اقبال ڈے کدو ہے، انہوں پتہ ہے کہ جناح ڈے کس دن ہوئے گا، انہوں پتہ ہے ویلنٹائن ڈے کس تاریخ نو آئے گا، انہوں پتہ ہے اپریل فول کس تاریخ نو ہوئے گا، یہ سارے دن سانو یاد نے۔ اگر نہیں یاد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ اکرام دے یوم پیدائش تے یوم وفات یاد نہیں ہے۔ یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائے یہود، وضع میں تم ہو نصارہ تو تمدن میں ہنود، یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائے یہود۔ جیڑیاں قوماں اپنے مشاہیر نو، اپنے ہیروز نو بھلا دیندیاں نے، وہ قوماں دنیا تے کدی بھی کامیابی دا سفر طے نہیں کر سکدیاں، وہ قوماں ہمیشہ تباہی دے دھانے تے تباہ و برباد ہو جاندیاں نے۔ آج دے موضوع اندر انشاءاللہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ انہاں دی عظمت دے حوالے دے نال، انہاں دی شان تے رفعت تے بلندی اے دے حوالے دے نال انشاءاللہ تہاڈے سامنے چند منٹاں دے اندر انہاں دے فضائل تے مناقب بیان کرنے نے۔ کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی پاک دے اندر مصلی رسول تے کھڑے ہو کے 17 نمازاں دی امامت کروان والے، انہاں دا نام ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ یہ شرف تے عظمت کسی بھی انسان کو اللہ تبارک و تعالی نے عطا نہیں کی تھی۔ اور جس طرح حضرت یوسف علیہ السلام انبیاء دے اندروں اس خاندان نو اے فضیلت حاصل ہے کہ انہاں دیاں 4 نسلاں دے اندر اللہ تبارک و تعالی نے نبوت نو منتقل کیتا ہے۔ حضرت یعقوب علیہ السلام، حضرت یوسف علیہ السلام، پھر انہاں دے بیٹے، پھر انہاں دے بیٹے، یعنی کہ 4 نسلاں دے اندر انہاں دی نبوت موجود ہے۔ جس طرح نبوت دے اندر حضرت یوسف علیہ السلام، حضرت یعقوب علیہ السلام دے خاندان فضیلت حاصل ہے، اگر صحابہ کرام دے اندر دیکھیا جائے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ واحد ہستی اور واحد شخصیت نے جنہوں اللہ تبارک و تعالی نے اعزاز تے مقام عطا فرمایا ہے کہ بھائی یک وقت انہاں دی نسل اندر 4 لوگ، 4 نسلاں انہاں دیاں بیک وقت صحابیت دے شرف تو شرف قبولیت حاصل کیتا ہے انہاں نے۔ حضرت ابو قحافہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے والد محترم، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی، حضرت ابو بکر صدیق خود صحابی،
انہاں دے بیٹے خود صحابی، اور پھر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا پوتا وہ بھی صحابی ہے۔ کسی صحابی دے اندر یہ شرف حاصل ہے، کسی صحابی نے یہ شرف حاصل نہیں ہویا کہ وہ 4 نسلاں صحابیت اندر ہون، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی اکھاں نال دیکھیا ہوئے۔ یہ شرف اگر اللہ نے عطا کیتا ہے تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کو عطا کیتا ہے۔ کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ؟ آج کوئی مسلمان، نام نہاد مسلمان، اپنے آپ کو مسلمان کہن والا، انہاں دے ایمان تے شک کرے، 100 بار کرے، ابو بکر انہاں دی گارنٹی دے محتاج نہیں ہے۔ ابو بکر تے وہ ہستی ہے جدے ایمان دی گواہی اللہ تبارک و تعالی نے آسمان تو عرش تو خود نازل فرمائی ہے۔ کوئی بھی انسان ایسا نہیں جدے ایمان دی گارنٹی اللہ تبارک و تعالی نے دیتی ہے، لیکن ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے ایمان دیاں گواہیاں، ایمان دیاں گارنٹیاں اللہ تبارک و تعالی نے آسمان تو نازل فرمائیاں نے۔ کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ؟ حضرت یوسف علیہ السلام تے تہمت لگی، انہاں دی پاک دامنی دی باری آئی نا، اللہ تبارک و تعالی نے آسمان تو قرآن نازل نہیں کیتا، آسمان تو گواہی نازل نہیں کیتی، بلکہ انہاں دے خاندان اندروں ایک چھوٹے بچے دا انتخاب کیتا جنہیں حضرت یوسف علیہ السلام دی پاک دامنی دی گواہی دیتی ہے۔ حضرت ماں مریم علیہ السلام انہاں دی پاک دامنی دی باری آئی، اللہ تبارک و تعالی نے آسمان تو قرآن نازل نہیں کیتا، آسمان تو انہاں دی پاک دامنی دی گواہی نازل نہیں کیتی، بلکہ انہاں دے بیٹے سیدنا حضرت عیسیٰ علیہ السلام نو بچپن دے اندر اور جناب چھوٹی عمر دے اندر زبان عطا کر کے انہاں دی پاک دامنی دی گواہی دیتی ہے۔ حضرت جریج پر تہمت لگی، اللہ تبارک و تعالی نے آسمان سے حضرت جریج کی پاکیزگی نازل نہیں کی، بلکہ انہی کے معاشرے میں سے ایک چھوٹے سے بچے کو اس کی پاک دامنی کے لیے گواہی دینے کے لیے تیار کیا۔ لیکن قربان جاؤں، یہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کے گھرانے کے اوپر اللہ تبارک و تعالی نو اس گھرانے دے نال پیار کنا ہے، محبت کنی ہے۔ قربان جاواں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دی بیٹی ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں تے تہمت لگی ہے۔ اللہ تبارک و تعالی نے پاک دامنی دیاں گواہیاں ایتھوں معاشرے دے اندروں کسے بندے دے کولوں نہیں دلائیاں، بلکہ آسمان تو رب کائنات نے قرآن نازل فرمایا ھذا بہتان عظیم، پوریاں 17 آیات اللہ تبارک و تعالی نے اس قرانے دی پاکیزگی کے لیے، اس قرانے دی طہارت کے لیے اللہ تبارک و تعالی نے آسمان تو 17 آیات دا نزول فرمایا۔ اور قربان جاواں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ جدو انہاں دی شہادت دی، انہاں دی گواہی دی اللہ تبارک لوڑ پئی نا، اللہ تبارک و تعالی نے آسمان تو قرآن بنا کے نازل فرما دیتا ہے۔ آؤ اللہ تبارک و تعالیٰ دے قرآن اندروں دیکھنے ہیں اللہ تبارک و تعالیٰ نے کس طریقے نال حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت تے گواہی دیتی ہے، سچائی دی، صدیقیت دی۔ الہ العالمین نے فرمایا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ مکے دے بازار اندر چل دے جا رہے نے تے جاندیاں جاندیاں یہودیاں دا معبد خانہ آ گیا ہے۔ حضرت ابوبکر صدیق نے دیکھیا یہودیاں دا عالم انہاں نو واز کر رہا ہے تے اپنے واز اندر نعوذ باللہ اللہ دی توہین کردا ہے، اللہ دی گستاخی کردا ہے۔ حضرت ابوبکر اندے نے فخاد کلمہ پڑھ کے مسلمان ہو جا، اسلام قبول کر لے۔ فخاد آندا ہے ابوبکر کیا میں اس رب دا کلمہ پڑھاں جیڑا رب نعوذ باللہ تیرے قرآن اندر بات موجود ہے، جیڑا رب ساڈے کولوں قرض منگدا ہے اور نعوذ باللہ سود تے قرض منگدا ہے۔ من ذا الذی یقرض اللہ قرضا حسنا۔ ابوبکر میں اس اللہ دا کلمہ پڑھ
پڑھا، میں اس اللہ دی اتباع تے فرما برداری کرا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایمان تے غیرت ایمانی جاگیے، انہاں نے یہودی عالم دے منہ تے تماچا مار دیتا ہے نا، اے جناب فیصلہ میرے پیغمبر صلوات و سلام دی عدالت اندر آ جاندا ہے۔ حضرت ابو بکر صدیق بھی موجود نے، یہودیاں دے عالم بھی موجود نے، یہودی سارے گروپ دی شکل اندر موجود نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نو آندے نے، اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، تیرے اس یار نے، تیرے اس دوست نے اج ساڈے جناب عالم دی توہین کیتی ہے، اے دے منہ تے تماچا ماریا ہے، سانو بدلہ لے کے دتا جائے۔ اے سارے اکٹھے ہو کے آئے نا، تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو بکر اے لوگ گل سچی کر رہے نے۔ تے ابو بکر آندے نے سونیا انہاں نے رب دی توہین کیتی ہے، انہاں نے رب دی گستاخی کیتی ہے، میرے کولوں اے بات برداشت نہیں ہوئی تے میں اے دے منہ تے تھماچے مار دیتے نے۔ اے یہودی آندے نے اسی رب دی توہین نہیں کیتی، اسی رب دی گستاخی نہیں کیتی، اگر گستاخی کیتی ہے تے اپنا کوئی گواہ پیش کر دے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آندے نے سونیا اس مجلس اندر سوائے یہودیاں دے ابو بکر صدیق دے تیسرا بندہ کوئی نہیں، لہذا اس کر کے یہ لوگ اپنے عالم دی حمایت کر رہے نے، میری تکذیب کر رہے نے۔ تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو بکر جی محمد دی عدالت تے اس عدالت اندر سوائے انصاف دے دوسرا فیصلہ نہیں ہو سکدا، پاویں کوئی مسلمان ہے پاویں کوئی غیر مسلم ہے، فیصلہ جڑا تکڑی دے تول دے نال انصاف دے جناب مبنی ہوئے گا، انصاف دلایا جائے گا۔ ابو بکر جی اپنا گواہ پیش کر دیو یا بدلہ دین واسطے تیار ہو جاؤ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اپنی نگاہاں آسمان والے ول لگائیا نے، اللہ سونیا میریاں گواہیاں تے کوئی بندہ موجود نہیں ہے دین واسطے، اللہ تو ہی میرا گواہ تے اپنیاں گواہیاں پیش کر دینا۔ ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اللہ تبارک و تعالی اپنے قرآن دا نزول کرنا شروع کر دیندے نے۔ فرمایا اللہ قد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء۔ اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی اے لوگ جھوٹ بول دے نے، اے لوگ تکذیب کر رہے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے صحیح کیتا ہے، انہاں لوگاں نے میں اللہ دی توہین کیتی ہے، انہاں لوگاں نے میں اللہ دی گستاخی کیتی ہے۔ ابو بکر صدیق سچ بول دے نے، قربان جاواں اللہ نے آسمان تو ابو بکر صدیق دیاں سچائی دیاں گواہیاں اللہ نے جبریل دے ذریعے قرآن بنا کے نازل فرما دتیاں نے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی او ابو بکر صدیق نے کوئی مننے انہاں دی صدیقیت نو یا نہ مننے، کوئی بندہ ایمان تے شک کرے تے کردا پھرے، لیکن انہاں دی عظمت اندر فرق آ سکدا نہیں، فرق آ سکدا۔ قربان جاواں کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آقا علیہ الصلوۃ والسلام معراج تے گئے، معراج دا سفر کیتا، واپس آئے، مکے دے اندر آئے تے بیت اللہ دے اندر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے مجمع نو خطاب کیتا ہے، اوے مکے والیو مینوں اللہ نے راتوں رات آسمان دیاں سیراں کروائیاں نے، میں بیت المقدس بھی دے کے آیا واں، جنت دوزخ بھی دے کے آیا واں، 7 آسماناں دی سیر کر کے تے رات دے تھوڑے جے حصے اندر میں پھر دوبارہ واپس آ گیا واں۔ تے ابو جہل اینڈ کمپنی انہاں نوں موقع مل گیا، نعوذ باللہ تے آپس دے اندر نا گلاں کردے نے، ایک دوجے نوں کہندے نے ویکھیا نا نعوذ باللہ سیانے سے نا محمد صلی اللہ علیہ وسلم نو مجنون ہو گیا ہے، اے دیوانہ ہے، جیڑی بات زبان اندر ہوندی ہے کردا چلا جاندا ہے، اینوں پتہ نہیں چلدا، نعوذ باللہ ویکھیا نا دیوانیاں والی گل کر دتی نا، کوئی عقل اس بات نوں مندی ہے؟ 3 مہینیاں دا سفر بیت المقدس دا فلسطین دا ہے، انہاں نے جناب وہ سفر بھی طے کیتا ہے، پھر واپس بھی آئے نے، آسمان تے گئے نے، جنت دوزخ دیکھی ہے، رب نال ملاقاتاں کیتیاں نے، پھر رات دے کچھ حصے اندر واپس بھی آ گئے نے۔ عقل نہیں مندی، عقل اس بات نو تسلیم نہیں کردی تے ابو جہل آندا ہے موقع مل گیا ہے، جنہاں نے کلمہ پڑھیا ہے نا انہاں نو جا کے پوچھنا وا کہ یہ گل کیسی ہے، یہ عقل مندی ہے تہاڈی اس بات نو؟ تے ابو جہل تر
ٹردا ٹردا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے گھر دے سامنے پہنچ جاندے نے. دروازہ کھٹکھٹایا, ابو بکر باہر آئے, آندا ہے ابو بکر جی کوئی مکے دے اندر اگر یہ بندہ گل کرے کہ میں راتوں رات بیت المقدس دے کے ستاں آسمانہ دی سیر کر کے رب نال ملاقات کر کے واپس دوبارہ رات دے کچھ حصے دے اندر مکے دے اندر آ گیا وا, عقل اس بات نو مندی نہیں. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آندے نے اس بندے دی عقل تے ماتم کیتا جائے گا جیڑا بندہ ایہو جی گل کردا ہے, ایہو جی گفتگو کردا ہے. ابو جان آندا ہے موقع مل گیا ہے. ابو بکر بے سن ایک گل تیرے پیغمبر نے, تیرے یار نے, محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیتی ہے. حضرت ابو بکر آندے نے پھر ماتم تیری عقل تے کیتا جائے گا. ابو جان تیری عقل تے ماتم کیتا جائے گا. اگر یہ گل میرے محبوب نے کیتی ہے, اگر ایک بات میرے پیغمبر نے کیتی ہے, محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیتی ہے, فرمایا پھر ابو جال اے بات بالکل سچ تے برحق ہے. والذی جاء بالصدق, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ دے کولوں سوال کیتا, اللہ میں جا کے لوگاں نو دساں گا میری تصدیق کون کرے گا, میریاں گلاں تے یقین کون کرے گا, میریاں گلاں نو منے گا کون. اللہ فرماندے نے سونیا کوئی منے نہ منے تیرا صدیق ضرور منے گا. والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. فرمایا اے او بندہ ایک حق لے کے آیا ہے تے ایک نے حق دی تصدیق کیتی ہے. فرمایا اولئک هم المتقون, سونیا اے دوویں متقی نے, دوویں پرہیزگار نے. قربان جاواں کھون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جنہ دے بارے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرما رہے نے افضل البشر بعد الانبیاء ابو بکر. آقا فرماندے نے کائنات اندر نبیاں دی جماعت تو بعد اگر کوئی بہترین انسان ہے وے, اگر کوئی افضل ترین انسان ہے وے تے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نا ایک دن بیٹھے تھے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا, انہاں نے فرتے محبت اندر آ کر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں سوال کیتے نا, تے بیوی اپنے خامد دے کولوں بسا اوقات جذبات اندر آ کے علیحدگی دے اندر کوئی سوالات کر دیے تے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں سوال کیتا, سونیا آسمان دے ستاریاں ول ویکھیا, آسمان دے ستارے آسمان تے جگمگا رہے نے, تے سیدہ عائشہ فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم جی اے آسمان دیاں ستاریاں جتنیاں کسے انسان دیاں نیکیاں ہون گیاں, تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ہاں میری عائشہ اے آسمان دے ستاریاں جتنیاں نیکیاں حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دیا نے. تے آقا علیہ الصلوۃ والسلام دی بیوی ماں جی عائشہ ذہن دے اندر اے وے کہ میرے باپ دیاں بڑیاں قربانیاں نے, میرے باپ نے اسلام واسطے بڑیاں قربانیاں دتیاں نے, مالی طور تے بھی جانی طور تے بھی. تے آقا علیہ الصلوۃ والسلام میرے ابو دا نام لین گے, میرے باپ دا نام لین گے, تے چلو میرے دل اندر خوشی دا اظہار ہو جائے گا. تے جدوں حضرت عمر دا نام سنیا حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دا چہرہ ٹل گیا, پھیکا پہ گیا رنگ. آقا علیہ الصلوۃ والسلام مسکرائے, فرمایا عائشہ کی وجہ ہے؟ عائشہ فرماندیاں نے اللہ دے پیغمبر جی میرا ذہن ایسی کہ میرے باپ ابو بکر صدیق دیاں نیکیاں آسمان دے ستاریاں جتنیاں ہون گیاں. آقا فرماندے نے عائشہ عمر دی ساری زندگی دیاں نیکیاں ایک طرف ہون تے تیرے باپ صدیق دی ایک رات دیاں نیکیاں دا مقابلہ نہیں کر سکدیاں. فرمایا ابو بکر دی ایک رات دیاں نیکیاں عمر دی ساری زندگی دیاں نیکیاں برابر نہیں ہو سکدیاں. تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اس واقعہ تو بعد نا حضرت ابو بکر صدیق نو کیا کردے سن, ابو بکر اور رات
جس رات دیاں نیکیاں ساری عمر نالوں زیادہ ہے وہ رات کتے منو دے دینا ابو بکر صدیق جی، تاکہ میری زندگی دا بھی بھلا ہو جائے، میری آخرت دا بھی بھلا ہو جائے۔ قربان جاواں اے او ابو بکر صدیق نے جنہ دے بارے پیغمبر کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اے میرے صحابہ زندگی دے اندر جڑے جڑے بندے نے میرے تے احسان کیتے نے، میرے نال نیکیاں کیتیاں نے، میں ہر بندے دی نیکی دا بدلہ، ہر بندے دے احسان دا بدلہ اس دنیا تے چکا دیتا ہے، اس دنیا تے ادا کر دیتا ہے۔ کائنات اندر صرف ایک ہستی ایسی ہے جن نے میرے تے اینے احسانات کیتے نے، جن نے میرے تے اینیاں نیکیاں کیتیاں نے کہ او دیاں نیکیاں دا بدلہ، او دے احساناں دا بدلہ میں محمد اپنی زندگی اندر نہیں چکا سکیا، لیکن میں امید کرنا وا اللہ کل قیامت والے دن او دے احساناں دا بدلہ ضرور عطا کر دیں گے۔ فرمایا او میرا ابو بکر صدیق ہے جے احساناں دا بدلہ محمد صلی اللہ علیہ وسلم اپنی زندگی اندر نہیں ادا کر سکے۔ الا تنصروه فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ قربان جاواں اللہ تبارک و تعالی نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اینیاں عظمتاں عطا فرمائیاں نے، اینیاں شاناں عطا فرمائیاں نے کہ میرے پیغمبر صلوات و سلام دی زبان اندروں اے الفاظ جاری ہو جاندے نے۔ ایک مرتبہ نہیں، 20 مرتبہ میرے پیغمبر نے حضرت ابو بکر صدیق نو جنت دیاں بشارتاں دتیاں نے۔ جنت دی بشارت کئی صحابہ کرام نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دتی ہے، لیکن انہاں دے واسطے خصوصی دعا میرے پیغمبر صلوات و سلام اپنے ہاتھ اٹھا کے اللہ دے کولو کردے نے، اللہم اجعل ابا بکر، اللہ سونے اللہم اجعل ابا بکر فی درجتی یوم القیامہ، اللہ سونے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو جنت بھی عطا کر دیویں تے میرے ساتھ بھی عطا کر دیویں، میرے درجے بھی عطا کر دیویں۔ قربان جاواں اللہ تبارک و تعالی آسمان تو میرے پیغمبر تے وحی نازل کر دینے، سونیا اسی تیری زبان نو تیری دعا نو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرما دیتی ہے۔ فرمایا سونیا ابو بکر نو جنت بھی ملے گی، ابو بکر نو تیرا ساتھ بھی میں کل قیامت والے دن عطا فرماواں گا۔ قربان جاواں کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ آج جناب انہاں دی ذات دے بارے کچھ کالے ایمان والے لوگ، کچھ بے ایمان قسم دے لوگ انہاں تے ایمان تے شک کردے نے، انہاں دے ذات تے تبربادی کرن دی کوشش کردے نے، انہاں دی ذات نو نعوذ باللہ برا بلا کہن دی اپنی زبان تو جسارت کردے نے۔ میں کہنا وا اپنی زباناں نو اے لوگ جتنا مرضی برا کر لین، ابو بکر صدیق انہاں دی وجہ تو برے نہیں بن جان لگے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دی پاکیزگی، انہاں دی طہارت، انہاں دا ایمان اللہ تبارک و تعالی نے آسمان تو گارنٹیاں دے کے پیچھے آئے۔ اور جڑے لوگ انہاں دے نال بغض رکھدے نے، انہاں دے بارے انہاں دے ایمان دے بارے شک کردے نے، انہاں نو حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دا قول اپنے ذہن اندر رکھنا چاہیے ہے، انہاں دی بات اپنے ذہن اندر رکھنی چاہیے کہ جنہ دے نال اے لوگ محبت دا دعویٰ کردے نے، پیار دا دعویٰ کردے نے، عقیدت دا دعویٰ کردے نے، اس علی المرتضی دا قول کیے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ذات دے بارے انہاں دا ایمان کیے۔ حضرت محمد بن علی حنفیہ رحمت اللہ تعالی علیہ اپنے باپ دے کولو سوال کر دینے، اپنے ابو دے کولو حضرت علی المرتضی دے کولو سوال کیتا، آندے نے ای الناس خیر بعد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرت علی المرتضی دے بیٹے سوال کر دینے، بابا جی مینو اے بات دسو نا، اللہ دے نبی تو بعد، پیغمبر تو بعد اس کائنات دے اندر سب تو بہترین انسان، سب تو افضل ترین انسان کیڑا ہے، سب تو زیادہ فضیلت والا بندہ